بی بی عرض کی یا رسول اللہ میرے نوکر کئی قسم سے کاریگر کی بلا جرا درخانی میں بڑا چسدہ کاریگر ہے اجازت نہیں میں عربیہ میں تو خاطر منبر بنوایا ماں سرکار فرمایا بی بی بالکل اجازت بنوا منبر جب میرے بی بی منبر بنوایا منبر چاہتے میرے عربی دے قدمہ میں جایا چھوڑ عربی کھجی دے دھوڑ کو منبر تے من پیر پایا دھار نکلی کھجی دے دھوڑ بھی تو تائن نوانی نصبی ایمیں روے مدارج نبوت پہلا جلد دیکھو شاہ عبدالحق محدث دہلوی فرمیندے ہیں 4 قسم جا آوازاں حدیث تے راوی مولا علی سی 4 ٹکڑے نکلے کھجی دے دھوڑ وچوں ایک ٹکڑا نکلا ہوں چونڈ وچ بیا ٹکڑا نکلا ہوں چونڈ وچ بیا ہوں چونڈ وچ بیا ہوں چونڈ وچ 4 ٹکڑے نکلے 4 قسم جا آوازاں ایویں روے جویں بچہ ماں موئی تو روندے ایویں روے جویں بچے کو ماں حویلی وچ کھڑا کونڈا دے کلا کھڑا ویندی ہے ولی ایویں رڑے جویں گاں رڑدی ہے بچے ولی ایویں رڑے جویں ڈاچی رڑدی ہے توڑی واسطے 4 قسم جا آوازاں شاہ عبدالحق فرمیندے ہیں اندھا دھار دھار نال علامن ہا میرے عربی دا چھوڑ نہ میں منبر کو دے کھجی دے دھوڑ کوئی میں بھاکل پاون ہا بھاکلی فرمائی کھنن ڈوکھی بجائی کھنن تسلائی فرمائی کھنن ہاتھ ید اللہ والا ولائی کھنن فرمایا وہ کیوں رو دے وہ سس کیا مارے ہچ کیا آدھے عربیہ میں تیرا تکیہ ہوں میں تیرا آسرا ہوں میں تیرا سہارا ہم سونیا نال رلے میں کوجھا روگی وسر گئے مسکین دلان کو کھجی کو رب زبان دیتی ہے زبان حال نال کھجیا دے سجان جنہاں دے نکھڑ ویندن سود پوندی ہے درد مندان کو وصل حبیب نصیب نتھیندہ رو رو ہندن کو کچھ دنوں کیا تھی وہ کانٹا چبھے کسی کو روتے ہیں ہم امیر دونوں جہاں کا درد ہمارے جگر میں ہے تیرا رومن میں کو منبر دے نہیں بہنے دا روزے نہیں رہنے دا کھجی آگ تو میں تیرے مننا میرا عربی فرمین دے آنکھیں تا سر کپیا تے کو سر سبز فرما چھوڑ سارے عاشق رسول بیٹھے ہوئے ختم جی ایمان رکھنا لے لبیک لبیک دے نعرے لامان علی ایمان علی رسول سرکاری بھی کر سکتے آپ فرمایا سر کپیا آنکھیں تے کو سر سبز فرما چھوڑ آنکھیں تا پنڈو تے گوشے تازے لا چھوڑ آنکھیں تا مشرق مغرب کو تے دیا گو جھکا